اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماتے ہیں ایمان کا دعویٰ کرنے والوں تسی میں اللہ تو ڈر جاؤ، انج ڈرنا جویں میں اللہ تو ڈرن دا حق ہے۔ حضرات محترم اپنے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا کیجئے، اپنے دلاں دے اندر خشیت الہی نو پیدا کیجئے، اپنے دلاں دے اندر خوف خدا پیدا کیجئے۔ آؤ حضرات محترم خوف خدا پیدا کرنا وے، نیکی کرنی ہے تے اللہ دی رضا واسطے، نیکی کرنی ہے تے اللہ نو خوش کرن واسطے، لوگاں نو وکھان واسطے نیکی نہیں کرنی۔ اگر لوگاں نو وکھان واسطے نیکی کرو گے اللہ نیکی ضائع تے بیکار کر چھڈے گا۔ آؤ پیار نال محبت نال سماعت کیجئے۔ صحیح البخاری کے اندر حدیث مبارکہ موجود ہے۔ حضرات محترم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں دنیا جہان دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ لوگوں دا حساب و کتاب لے رہا ہوئے گا۔ لوگ جناب والا میدان معاشر دے اندر کھڑے ہون گے، ایک بندہ آئے گا انہیں بڑیاں نیکیاں کیتیاں ہون گیا، بڑیاں نیکیاں کیتیاں ہون گیا۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں یہ دیاں نیکیاں جڑیاں نے تہامہ پہاڑ نالوں بھی زیادیاں کون گیا، انہیں تہامہ پہاڑ نالوں زیادیاں نیکیاں کیتیاں ہون گیا۔ جدو اللہ دے سامنے پیش کیتا جائے گا اللہ فرشتیاں نو حکم دے گا اے میرے فرشتیوں اندیاں نیکیاں جڑیاں نے روح بنا کے ہوا دے اندر اڑا دے وہ نا۔ حضرات فرشتے جڑے نے اس بندے دیاں نیکیاں روح بنا کے ہوا دے اندر اڑا دین گیا، نیکیاں ضائع تے بیکار کو گئیاں نے۔ کائنات دے لوگوں اللہ فرشتیاں نو آکے گئے نو جہنم اندر سٹ گیا وہ۔ کائنات دے لوگوں صحابہ اکرام پوچھن لگے اللہ دے پیغمبر جی ایک کیڑا بدبخت سی، ایک کیڑا بد نصیب بندہ ہے جن نے تہامہ پہاڑ نالوں زیادیاں نیکیاں کیتیاں ہون گیاں۔ اللہ روح بنا کے ہوا دے اندر اڑا دے گا، ضائع تے بیکار نیکیاں کر دے گا، جہنم دے اندر داخل کر دے گا۔ حضرات محترم میرے پیغمبر کہنے لگے او میرے صحابہ اے او بندہ ہے جڑا لوگاں دے سامنے نیکیاں کردا سی، تنہائیاں دے اندر گناہ کردا سی، لوگاں دے سامنے نیکیاں کردا سی، تنہائیاں دے اندر حدود اللہ نو پامال کر دیندا سی۔ اے گل کر لئیے نا اللہ دے پیغمبر نے فرمایا لوگاں دے سامنے نمازاں پڑھدا سی، لوگاں دے سامنے بڑا صدقہ خیرات کردا سی، لوگاں دے سامنے بڑے لمبے لمبے قیام، بڑے لمبے لمبے رکوع، بڑے لمبے لمبے سجدے کردا سی، لیکن تنہائیاں دے اندر گناہ کردا سی، تنہائیاں دے اندر حدود اللہ نو پامال کردا سی۔ اے او بندہ جنیاں اللہ نیکیاں ضائع کر کے بیکار کر دے گا۔ حضرات محترم اللہ دا واسطہ دے کے کہاں گا اے سائیوال قوان والے نوجوان دی بات سنو، نیکی کریا جے تے اللہ دی رضا واسطے، نیکی کریا جے تے اللہ نو خوش کرنے واسطے، لوگاں نو خوش کرنے واسطے، نیکی نہ کریا جے لوگاں نو خوش کرو گے تے نیکی کرو گے تے پھر اللہ نیکی جڑی ہے ضائع کر کے بیکار کر چھڈے گا۔ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماتے ہیں ایمان کا دعویٰ کرنے والوں تسی میں اللہ تو ڈر جاؤ، انج ڈرنا جویں میں اللہ تو ڈرن دا حق ہے۔ حضرات محترم اپنے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا کیجئے، اپنے دلاں دے اندر خشیت الہی نو پیدا کیجئے، اپنے دلاں دے اندر خوف خدا پیدا کیجئے۔ آؤ حضرات محترم خوف خدا پیدا کرنا وے،
نیکی کرنی ہے تے اللہ دی رضا واسطے، نیکی کرنی ہے تے اللہ نو خوش کرن واسطے، لوگاں نو وکھان واسطے نیکی نہیں کرنی۔ اگر لوگاں نو وکھان واسطے نیکی کرو گے اللہ نیکی ضائع تے بیکار کر چھڈے گا۔ آؤ پیار نال محبت نہ سماعت کیجئے، صحیح البخاری کے اندر حدیث مبارکہ موجود ہے۔ حضرات محترم، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے نے دنیا جہان دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ لوگاں دا حساب و کتاب لے رہا ہوئے گا۔ لوگ جناب والا میدان معاشر دے اندر کھڑے ہون گے، ایک بندہ آئے گا انہیں بڑیاں نیکیاں کیتیاں ہون گیا، بڑیاں نیکیاں کیتیاں ہون گیا۔ اللہ دے پیغمبر فرماتے نے اے دیاں نیکیاں جڑیاں نے تہامہ پہاڑ نالوں بھی زیادیاں کون گیا ہے، انہیں تہامہ پہاڑ نالوں زیادیاں نیکیاں کیتیاں ہون گیا ہے۔ جدو اللہ دے سامنے پیش کیتا جائے گا اللہ فرشتیاں حکم دے گا اے میرے فرشتیوں ان دیاں نیکیاں جڑیاں نے روح بنا کے ہوا دے اندر اڑا دے وہ نا۔ حضرات فرشتے جڑے نے اس بندے دیاں نیکیاں روح بنا کے ہوا دے اندر اڑا دین گیا، نیکیاں ضائع تے بیکار کو گئیاں نے۔ کائنات دے لوگوں اللہ فرشتیاں نو آکے گئے نو جہنم اندر سٹ گیا وہ۔ کائنات دے لوگوں صحابہ اکرام پوچھن لگے اللہ دے پیغمبر جی ایک کیڑا بدبخت سی، ایک کیڑا بد نصیب بندہ ہے جن نے تہامہ پہاڑ نالوں زیادیاں نیکیاں کیتیاں ہون گیاں، اللہ روح بنا کے ہوا دے اندر اڑا دے گا، ضائع تے بیکار نیکیاں کر دے گا، جہنم دے اندر داخل کر دے گا۔ حضرات محترم میرے پیغمبر کہنے لگے او میرے صحابہ اے او بندہ ہے جڑا لوگاں دے سامنے نیکیاں کردا سی، تنہائیاں دے اندر گناہ کردا سی، لوگاں دے سامنے نیکیاں کردا سی، تنہائیاں دے اندر حدود اللہ نو پامال کر دیندا سی۔ اے گل کر لئی نا اللہ دے پیغمبر نے فرمایا لوگاں دے سامنے نمازاں پڑھدا سی، لوگاں دے سامنے بڑا صدقہ خیرات کردا سی، لوگاں دے سامنے بڑے لمبے لمبے قیام، بڑے لمبے لمبے رکوع، بڑے لمبے لمبے سجدے کردا سی، لیکن تنہائیاں دے اندر گناہ کردا سی، تنہائیاں دے اندر حدود اللہ نو پامال کردا سی۔ اے او بندہ جنیاں اللہ نیکیاں ضائع کر کے بیکار کر دے گا۔ حضرات محترم اللہ دا واسطہ دے کے کہاں گا اے سائیوال توان والے نوجوان دی بات سنو، نیکی کریا جے تے اللہ دی رضا واسطے، نیکی کریا جے تے اللہ نو خوش کرنے واسطے، لوگاں نو خوش کرنے واسطے نیکی نہ کریا جے، لوگاں نو خوش کرو گے تے نیکی کرو گے تے پھر اللہ نیکی جڑی ہے ضائع کر کے بیکار کر چھڈے گا۔